اللہ مدینہ پاک اللہ سب نو مدینہ طیبہ دی زیارت نصیب فرمائے. او مدینہ پاک گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. نال مل کے سارے پڑھ لو اللہ مدینہ پاک لے جاوے. اوتھے جا کے جڑا ایتھے بلند آوازی نال پڑھے گلیاں مدینے دیاں تے پھر کے آکھنا نصیب ہو جائے گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. جے باغ ہون اے کھجیاں دے پھرن دا تاں مزہ آوندا. پڑھ کے ویکھ امام زرقانی رحمت اللہ علیہ نقل کر دے نے. آپ فرماتے ہیں ایک دن امام الانبیاء کریمہ کا خرامہ خرامہ آہستہ آہستہ امام الانبیاء علیہ السلام سیر کر دیاں مدینہ پاک چو باہر نکلے نے. جدو مدینہ پاک چو امام الانبیاء باہر آئے نے کی ویکھیا شہر وچوں باہر آئے نے ویکھیا ایک وفد نے پڑاؤ ڈالے آئے. ایک وفد جڑا ہے اس مقام تے جناب خیمے نصب کر کے بیٹھا ہویا وے انہوں وفد طارق آکھیا جاندا وے. وفد طارق او دے چار سردار جڑے باہر جناب والا بیٹھے ہوئے نے انہاں خیمیاں وچوں باہر نکل کے بیٹھے ہوئے نے. کی ویکھیا امام الانبیاء آپ دی نگاہ نبوت ایک اونٹ تے پہ گئی. اونٹ بڑا قیمتی ہے سرخ رنگ دا اونٹ. امام الانبیاء دی نگاہ کرم او دے تے پئی سرکار نو پسند آ گیا جڑا تیرے تے میرے نبی امام الانبیاء نو پسند آیا وے. اونٹ سرخ رنگ دا بڑی بھاری قیمت والا. امام الانبیاء علیہ السلام چل دیاں وفد طارق دے سرداراں کول پہنچ گئے. جس ویلے جناب سرداراں کول پہنچے نے انہاں تاجراں کول پہنچے نے امام الانبیاء علیہ السلام نے فرمایا سلام جا کے میرے آقا امام الانبیاء. جدو سلام و جواب ہویا امام الانبیاء علیہ السلام نے فرمایا آپ رونے ہو دسو اونٹ ویچنا چاہندے ہو. انہاں دیاں نظراں چہرہ ودوحا تے لگ گئیاں نے. انہاں دیاں نظراں چہرہ ودوحا تے لگ گئیاں نے. آکھیا ہاں جی. سرکار نے فرمایا کنے دا ویچنا چاہندے ہو. آقا علیہ السلام نے فرمایا میں سیر دی غرض نال باہر نکلے آساں میں کوئی قیمتاً یہ اونٹ خریدن واسطے نہیں آیا وگرنہ میں پیسے نال لے کے آندا. فرمایا دسو اونٹ ویچنا چاہندے ہو مہمان ہو تسی. آکھیا جی ویچ لواں گے. فرمایا کنے دا ہے اینے دا. جس ویلے گلاں باتاں ان حضور دے چہرہ مقدس تو نظر نہیں ہٹان دے پے نظر پیچھے کوئی نہیں کر دے پے نظر محبوب خدا امام الانبیاء والے نظر حبیب خدا والے کیوں نہ ہووے. امام الانبیاء علیہ السلام نو اللہ نے حسن ہی بڑا با کمال عطا فرمایا. حسن ہی میرے نبی نو اللہ نے با کمال عطا فرمایا. ادھر سرکار ول ویکھی جا رہے نے. جدو سارا سودا طے ہو گیا امام الانبیاء نے اونٹ دی مہار نو پکڑ لیا. ادھر ویکھ دے پے نے سرکار اونٹ لے کے ٹر پے پھر بھی ویکھی جا رہے نے. جا امام الانبیاء علیہ السلام نے اتنا بے والا بازار دا موڑ کٹے آوے. ادھر جڑا سردار سپاہ سالار دی امام زرقانی فرما دے نے جڑا سردار ہے اس قبیلے دا سردار ہے سپاہ سالار ہے وہ جناب فوری طور تے اٹھ کے کھڑا ہو کے کہن لگا او ایک قافلے والے ہو او ایک قبیلے والے ہو کی کیتا جے اونٹ لے کے اجنبی بندہ ٹر گیا وے اے دا نام بھی نہیں جان دے اے دی
جگہ دا بھی پتا کوئی نہیں کتھے رہن والا ہے اگر اونٹ نہ آیا یا پیسے نہ آئے کنوں پوچھاں گے تجھے جڑے او دے نال دے ترائے بندے نے انہاں کیا سردارا ساڈے تے گرم جوشی وہا رہے آویں ساڈے اُتے نہ برم ہو رہے آویں اے تے دس اسی تینوں تے نہیں بیٹھے اسی تے چارے دے چارے ہی بیٹھے ہوئے ساں چار بندے اسی بیٹھے ہاں انہیں کیا تُہاں ویکھیا نہیں پوچھیا نہیں سودا نہیں کیتا انہیں کیا سردار نے جس لئے پوچھیا نا تے اترائے ہوئے بولے انہیں کیا سردارہ تم ہی تے اتھے ہی سے نا اسی تے آنے ہاں تینوں بڑا سمجھ کے اسی چپ رہے ہیں بھی تو گل کر رہے ہیں پہ ہیں گل کردہ پہ ہیں اسی کیوں ویچ بولیے انہیں کیا صحیح گل پوچھنا چاہن دی ہو نا اصل وجہ ہے یا کہ آن والے دا چہرہ ویکھیا ساجے آن والے دا بولو بولو آن والے دا اوے پوے نظر تے آکھاں الحمدللہ یاد آوندا ای رب العالمین قاضی متھا یار دا جا پتا محراب مسجد ہو سجدے پیاں نال یقین قاضی انہیں کیا آن والے دا چہرہ ویکھیا ساجے سردار بولیا کہندا بھی مینوں کوئی پتہ نہیں گالو ضرور کر دے سن تے میں ہاں جی کہنا سا میں انہاں دے چہرے نو ویکھنا سا ایڈا سونا چہرہ کائنات ویکھیا ہی نہیں انہیں دے گل کر کے کہی لئی جان چھڑا نال ہی آکھن لگا بھئی میں تے چہرہ ویکھنا پیا سا تے تسی تینے کی کر رہے سو تساں بھی گل نہیں کیتی ذمہ دار ہو اگر اونٹ نہ آیا ایڈی بھاری قیمت والا سرخ اونٹ ہے یا قیمت نہ آئی تو کنوں پوچھاں گے یہ نقصان کون پورا کرے گا دوسرا بولیا انہیں کیا سردار جی تسا تے چہرہ ویکھیا نا آن والے دی گفتگو شنی سنی آن والے دا بولنا سنے جدو بولے تے منہ وچوں پھل گر دے تیری بات دیاں کیا باتاں نے جدوں بولے تے منہ وچوں پھل گر دے تیری بات دیاں کیا نے کہا میں حضور دی بولی سنتا رہا آن والے دی زبان ایڈی مٹھی ایڈی پیاری زبان یہ بولنا کیا کمال تیسرے والے چہرہ گیا جدوں ہاں بھائی تو نہیں گل کیتی انہیں کہا سردار جی تساں چہرہ ویکھیا ہے انہیں انہاں دے لبھائے نبوت ویکھے نے انہاں دے لب مبارک ویکھے نے تے سردار جی انہاں دا زلف امبرین ویکھی سا جی انہاں دیاں زلفاں ویکھیاں سن کنیاں پیاریاں سن میں تے بس انہاں دیاں زلفاں ویکھدا رہیا ہاں چوتھے ال ہاں بھئی تو گل انہیں کہا جی گل کی کرنی سی آن والے دی سادگی ویکھی سا جی آن والے دی سادگی اتنی آلہ جس ویلے گل ہوئی نا تے سردار بڑا برم ہویا اور دو چار گلاں انہیں سخت کیتیاں او دیو بیوی خیمے دی اوٹ وچوں کہن لگی وے سردارہ چپ کر ایک لفظ بھی انہاں دے بارے اور نہ بولی ایک لفظ بھی نہ آکھی انہاں دے بارے انہیں کہا کی گل انہیں کہا جے نہ آیا قیمت نہ آئی اونٹ نہ آیا اے جڑے ہاتھاں میرے چ کڑے نے نا سونے دے اے تیریاں نہیں پائے میرے پیکیاں پائے نے اے ویچ کے تینوں قیمت ادا کر دیاں گی انہاں دے بارے لفظ ایک بھی نہ بولی انا ضامنتن میں ضمانت دینی انہوں سردار بڑا حیران انہیں کہا چلو شکر ہے کوئی تے وہ بنیا نا ضامن کوئی تے کسے تے حامی پری ہے نا کوئی تے ہے وے انہیں کہا بی بی تو جاننی انہوں نے کہا جاندی میں بھی نہیں تے پھر ایڈی وڈی ضمانت
انہیں کہا اصل چے تسی گلاں پہ کردے سو میں خیمے دی اوٹ وچوں اس محبوب دا چہرہ بھی ویکھ نہیں سا خیمے دی اوٹ وچوں اس محبوب دا چہرہ بھی ویکھ نہیں سا تے ایڈے سونے چہرے والا جھوٹا ہو ہی نہیں سکتا ایڈے سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکتا اس واسطے میں کہا آنا ضامنتن میں ضمانت دینی ہاں اجے گل بھی ہوندی سی ادھروں حضور دے صحابہ کھجوراں پھڑیاں آ کے سلام بلا کے فرمایا او پرونے ہو تواڈے جو کون ہے جن نے ساڈے نبی نال اونٹ دا سودا کیتا ہے امام زرقانی لکھتے ہیں کون ہے جن نے اونٹ دا سودا کیتا ہے وہ سردار اٹھیا کہندا جی میں کیتا ہے جناب اساں کیتا ہے تے حکم ہوے میں کہا ساڈے نبی نے تواڈی ضیافت واسطے کھجوراں بھیجیاں نے اے کھجوراں کھاؤ جس ویلے کھجوراں ملیاں نے تے نال ہی کنے پیسے سن انج دو پیسے کڈے نا صحابی نے باہر تے سردار دیاں اکھاں چ آنسو گر پے آکھن لگا آن والیو کھجوراں بھی چھڈو تے قیمتاں بھی چھڈو سانو دسو سونا رہندا کتھے سانو دسو محبوب رہندا کتھے آ اس محبوب دی بارگاہ چ لے کے چلو سارا قبیلہ وفد طارق سارے دا سارا قبیلہ حضور دی بارگاہ چ صحابہ نے آکھیا او کھجوراں دے جھنڈ ویندے جے کھجوراں دے رخ انہاں وچ ایک بستی ہے جدا نام مدینہ طیبہ ہے سرکار اوتھے نے چلے سارا قافلہ اوتھے گیا اللہ اکبر سارا قافلہ جدو حضور دی بارگاہ چ گیا نا تے سرکار نے انہاں سرداراں نو ویکھ کے آقا علیہ السلام نے بڑی تعظیم نال انہوں بٹھایا تے بٹھا کے مہمان نوازی کی تھی بٹھا کے سرکار نے فرمایا اے تواڈے کولوں میں اونٹ لے کے آیا میرے کول بظاہر اس ویلے قیمت نہیں سی میں تے سیر دی غرض نال نکلیا تھا تے اے تواڈی قیمت ہے تے اے تواڈا جڑا نا اپنا اے ہدیہ نہیں قیمتن میں خریدیا وے تساں ہدیہ نہیں پیش کیتا اے قیمت رکھو تے اے جڑا ہے اپنے کھجوراں جڑیاں تواڈی ضیافت واسطے بھیجیاں اے رکھو سرداراں نے ہاتھ بن کے حضور دے قدم چومے آکھیا مدینے دے تاجداراں ہن کھجوراں تے اونٹ کی کرنے نے ہن کملی والیا کھجوراں کی مانی رکھدیاں نے تے اونٹ کی مانی اے تے اونٹ چاہی کوئی نہیں ساڈے واڑیاں دے واڑے اونٹ تے دے نالوں اعلیٰ تو اعلیٰ نسل والے اونٹ نے کملی والے اج تو بعد کلمہ پڑھا اسیں بھی تیرے ہاں تے اے اونٹ بھی تیرے نے ساڈی جند جان ہر شے تیری ہے تو اے ساڈا چین تے قرار سونیا سارے پڑھ لو ذرا قسم توڑ لو آکھو تو اے ساڈا چین تے سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا اے مازاغ دے کاجل والے اونٹ پیشاں رہ گئے نے کھجوراں پیشاں سونیا ہاتھ اگے کر کے کلمہ پڑھا مدینے دیا تاجدارا اسیں بھی تیرے قبیلہ بھی تیرا اونٹ بھی تیرے جند جان ہر شے تیری سونیا اسی تینوں من لیا تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تیرے نال وسدی بہار سونیا حضور دی بارگاہ فرمایا انج منو میرے یار نو جویں صحابہ نے منے ہیں جڑا حضور نو نبی پاک دے صحابہ دی طرح منے گا اللہ نے فرمایا فقد اہتدوا میں انہوں راہ ہدایت عطا فرماواں گا دعا ہے خالق کائنات رب لم یزل حاضری قبول فرمائے